آہ میری ویڈیو نا پردیسیاں دے گھر آلیاں واسطے آ۔ یقین کرو، تہاڈے ماں باپ توں علاوہ اگر تہاڈے نال کوئی سچے دل دے نال پیار کردا آ نا، جیہنوں تہاڈی فکر آ کہ روٹی کھادی یا نہیں کھادی، گھر دے وچ کجھ کھان نوں ہیگا یا نہیں ہیگا، پتہ نہیں ایہناں نے کسے دے پیسے دینے آ، پتہ نہیں ایہناں نوں کوئی پیسے جیہدے دینے آ اوہ تنگ نہ کردا ہووے، پتہ نہیں ایہناں دا گزارا کداں ہوندا آ، ایہناں نے سوٹ چنگا لیا یا نہیں لیا، ایہناں کول موبائل ہیگا یا نہیں ہیگا، میرے گھردیاں دے جیہڑے مکان آ اوہ ٹھیک ہیگے آ یا نہیں ہیگے، میرے گھردیاں نوں کوئی ضرورت تاں نہیں ہیگی۔ اگر تہاڈے ماں باپ توں علاوہ کسے نوں فکر آ تے اوہ تہاڈا اوہ پردیسی آ، چاہے اوہ تہاڈا پتر آ، چاہے تہاڈا بھرا آ، تے چاہے میریاں بھیناں جیہڑیاں میری ویڈیو دیکھ رہیاں اوہناں دا خاوند آ۔ یقین کرو کہ پردیسی نوں نا اپنی فکر کوئی نہیں ہوندی۔ سارا دن کم کر کے نا جدوں ویہلا ہوندا تے سب توں پہلے فون چیک کردا آ، دیکھدا آ کہ میرے بھرا نے، میرے بچیاں نے، میری بیوی نے کوئی فون تاں نہیں کیتا، کوئی میسج تاں نہیں کیتا، کوئی گھر دا بیمار تاں نہیں ہیگا، ایہناں نوں کوئی پیسے دی ضرورت تاں نہیں ہیگی۔ یقین کرو، اپنی تھکاوٹ بھل جاندا آ، اپنیاں ٹینشناں بھل جاندا آ۔ جیہڑے مالکاں نے اوہنوں جھڑکاں، گالاں کڈھیاں ہوندیاں، اوہ بھل جاندا آ۔ صرف اور صرف جا کے اپنا فون چیک کردا آ کہ میرے گھردیاں نوں میری ضرورت تاں نہیں ہیگی۔ بعض دفعہ تے میسج آندا آ کہ سانوں آہ ضرورت آ، آہ ضرورت آ۔ تے اک میسج جدوں آندا نا، ماں دا ہووے، بھرا دا ہووے، بھین دا ہووے، باپ دا ہووے، کہ توں روٹی کھادی آ یا نہیں کھادی، کداں، تیرا کی حال آ، یقین کرو، ایہہ جیہڑا میسج آ نا، پردیسی دی ساری تھکاوٹ لاہ کے رکھ دیندا آ۔ اوہنوں سکون ہوندا آ کہ جنہاں واسطے میں کجھ کردا آں نا، ایہناں نوں میری فکر آ۔ تے جدوں پردیسی نوں بار بار ایہی میسج آندا کہ پیسے نہیں گھلے ہیگے توں، تینوں ساڈی فکر نہیں ہیگی، اتوں عید آ گئی آ، اسیں کپڑے نہیں لئے ہیگے، توں ایس دفعہ پیسے کیوں نہیں بھیجے ہیگے، توں پردیس جا کے سانوں بھل گیا۔ لوکاں دے بھراواں کول آئی فون آ، ساڈے کول فون نہیں ہیگا۔ لوکاں دیاں بھیناں نے چنگے کپڑے پائے آ، بھراوا توں سانوں بھل گیا، اسیں پرائیاں جیہیاں ہو گئیاں۔ ہائے، قسمے پردیسی دے دل تے نا آراں چلدیاں، کہاڑے چلدے، تکلیف ہوندی، دکھ ہوندا۔ اور اوہ کہندا، یار، میں کتوں پیسے پھڑ کے وی نا ایہناں دیاں خواہشاں پوریاں کر دیواں۔ یار، اوہ پردیسی نا درختاں تے پیسے نہیں توڑن گیا ہویا۔ اوہ وی محنت کردا، اوہ وی جھڑکاں کھا کے، دبکے کھا کے، دن نوں محنت کر کے تاں پوری رات کوئی 10 یا 15 بندے اکٹھے رل کے پردیسی اکو کمرے دے وچ سوندے آ۔ کوئی روٹی پکاندا، کوئی ہانڈی پکاندا، کوئی پیاز کٹدا، کوئی سبزی کٹدا، ایداں کر کے گزارے کردے آ۔ اور جدوں تسیں اوہناں نوں حوصلہ دیندے آ نا کہ فکر نہ کر، اللہ تعالیٰ دا بہت شکر آ، توں ٹینشن نہیں لینی ہیگی، اسیں تاں تینوں بہت یاد کردے آں، تے اوہدا دل سکون چ آ جاندا آ۔ اک تسیں جانور وی رکھدے آ نا، پرانے زمانے دے وچ جے کتے ڈھگا ہلاں نوں جوڑنا ہوندا سی نا، اوہنوں تھاپی دے کے جوڑدے ہوندے سیگے کہ جانور خوش ہو جاندا سیگا۔ تے پردیسی واسطے تسیں اگر کجھ نہیں نا کر سکدے، ایہنوں حوصلہ ضرور دیا کرو۔ کہیا کرو، بھراوا، بس سانوں تیری ضرورت آ، پتر، سانوں صرف تیری ضرورت آ۔ اگر کوئی میری بھین سن رہی آ، اپنے خاوند نوں کہوے، ٹینشن نہیں لینی ہیگی، میں ہیگی آں نا، میں تیرے ماں پیو نوں سانبھاں گی، تیرے ماں پیو نوں سانبھاں گی میں۔ توں اپنے ماں باپ دی بیماری the tension نہیں لینی ہیگی، میں ایہناں نوں پریشان نہیں ہون دیواں گی۔ جے کوئی چنگے گھرانے دی میری بھین سن رہی آ نا، اوہدے پردیسی دے ماں باپ نوں اپنا ماں باپ سمجھے اور اوہدا ماں باپ فون کر کے کہوے کہ پترا، ٹینشن نہ لے، تیری بیوی ساڈا بڑا خیال کردی آ، توں بے فکر ہو کے ایتھے کما۔ یقین کرو کہ اوس پردیسی دا سینہ چوڑا ہو جاندا آ۔ جدوں پردیسی سندا اے نا کہ میری بیوی جیہڑی آ، اوہ ماں نال لڑ رہی آ، کدی باپ نال لڑ رہی آ، میرا بھرا کدی اوہدے نال پنگے کر رہیا، کدی اوہدے نال پنگے کر رہیا، میرا بھرا آ، اوہدیاں لڑائیاں ای ختم نہیں ہوندیاں، کیونکہ میں پیسہ کما کے سینڈ کر رہیا، بھیج رہیا۔ اوہ کہندا جی میرے ورگا تے کوئی لینڈ لارڈ ہے ای کوئی نہیں ہیگا۔ اوہ کدی اوہدے پرچیاں دے پیسے، کدی کیساں دے پیسے، کدی اوہدیاں خواہشاں دے پیسے، پورا کردا جدوں تھک جاندا اے نا، تاں اوہنوں تکلیف ہوندی آ۔ پردیسی نوں صرف اور صرف اک حوصلہ چاہیدا، گھر دے وچ سکون ہووے۔ ایہہ نہ ہووے کہ پردیسی فون کرے تے شکایتاں ہون کہ تیرے بھرا نے مینوں آہ کہیا آ، بیوی کہوے، بھرا کہوے تیری بیوی جیہڑی آ سانوں بڑا تنگ کردی آ، ماں کہوے کہ پترا تیری بیوی نے تاں سانوں تنگ کیتا ہویا، پیو کہوے کہ پتر مینوں تاں کوئی پچھن والا ای نہیں ہیگا۔ یقین کرو، اوس ٹائم پردیسی نوں پردیس کٹنا اوکھا ہو جاندا۔ لہٰذا ہتھ جوڑ کے ریکویسٹ کردا کہ پردیسی نوں حوصلہ دیا کرو اور عید دے اتے لازمی تسیں کوئی خواہش نہیں کرنی، کوئی چیز نہیں منگنی، اوہنوں کہنا تینوں یاد کیتا سی۔ تے اوہناں صرف 10 منٹ پیار محبت نال ہس کھیڈ کے گل کر لو، بعد چ لڑی جاؤ جو مرضی، اوہدا دل خوش ہو جائے، اوہدے اگے شکوہ نہیں کرنا۔ باقی اللہ پاک ساریاں نوں خوش رکھے، آباد رہو، ہسدے وسدے رہو۔ ویڈیو چنگی لگی اے تے شیئر ضرور کریو۔ دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔